پروردگار نے فرمایا بندر بن جو یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے نوجوانوں گجرات دے رہنے والے قرب و جوار دے آنے والے جب شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویخ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والے نہیں پیا ویخ داؤ اتیار نو یار دا منہ پیا مار دا سیگا واحد فرمایا آئی تے دسنا ہے کہ او جڑا فضل تے رحمت ہے جدہ جشن منانا ہے او دو نہیں ایک کی ذات ہے ہن گرامی قدر حضرات فضل کیے تے رحمت کیے بس میں ایدے تو جو چار احادیث اور دو چار گلہ کر کے پھر اجازت چاہواں فرمایا محبوب فرما دیو جدو فضل تے رحمت ہو جائے پھر جشن مناؤ فَلْيَفْرَحُوا اللہ نے نہیں فرما فَلْيَعْبُدُوا عبادت کرو فَلْيَرْكَعُوا رکوع کرو فَلْيَسْجُدُوا سجدے کرو فَلْيَنْفَعُوا خیرات کرو نہیں اللہ نے فرما فَلْيَفْرَحُوا فرمایا جدو میں فضل تے رحمت کرام پھر فرحت کرو جشن مناؤ حالانکہ اللہ کریم نے قرآن مجید فرمایا ان اللہ لا يحب الفارحین فرمایا اللہ جشن منان والے نو پسند نہیں کرتا مگر اس مقام تے اللہ نے خود ہی فرما فَلْيَفْرَحُوا فرمایا جدو میں فضل تے رحمت کرام پھر جشن مناؤ ہن اے بات پختہ ہو گئی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانے او ذرا اللہ کو پوچھے یا اللہ او فضل تے رحمت کی ہے جدہ جشن منانا ہے تو پڑھیے قرآن بھائی میں پچھلے سال بھی آیا سا تو سبحان اللہ ذرا جوڑ کے رکھی سی تو کول ہی رکھ مگر ہون جنی سبحان اللہ جوڑ کے رکھی مینوں دے دو میں نال لے جاؤں ایک اور کوشش کرو بلا سبحان اللہ اب بکل کھولو نہ تے اپنا تے نادے دا ہاتھ چوکے تے اچھا جو بولو سبحان اللہ میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاؤ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے اللہ نے رضا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا پروردگار نے فرمایا کملی والے تینو نبی بھی بنا شہید بھی بنایا اسا تینو مبشر تے نذیر بھی بنا کے بھیجیا اسا تینو داعی اللہ بھی بنایا سراج منیرا بھی بنایا فرمایا وبشر المؤمنین اللہ نے فرمایا ایمان والو مبارک ہوئے عرض کی دیا لکڑی کا دیا مبارکہ پیا دینا ہے فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا فرمایا ایمان والو مبارک ہوئے تو ہاڑے کل میرا یار میرا بڑا فضل بن کے آگے آج اللہ نے فرمایا فضلا کبیرا بڑا فضل کملی والا اپنی رحمت اشارہ اپنے یار بل فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی دیا اللہ اسی تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ ذو الفضل فرمایا میں تے فضل والا ہوں فضل تے محمدی ذات اللہ نے جدی اور تے فضل دا ذکر فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین
اللہ نے فرمایا جی میرا یار میرا فضل بن کے نہ آیا ہوتا تو گھاٹے چ رہ جانا سی. عرض کی تھی یا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے. مولا تیری رحمت کون ہے؟ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا رحمت بھی کملی والا. فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا. عرض کی دی اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے. عرض کی دی اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی. اللہ فرمایا ماذاق دے نینا والے کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے. فرمایا کملی والے تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے اجدا فضل بھیجیا ہے. جدروں جدروں لنگدا جاویں گا فضل کردا ہی جاویں. بنا کے فضل بھیجے آئے تو جتنوں لنگدا جاویں گا فضلان دے چھٹے مار دے جاویں گا. انہوں پھر ایسا رب نے فضل بنا کے بھیجیا. فرمایا فضلن کبیرہ فرمایا میرا سب تو وڈا فضل کملی والا جدے جدے تے فضل ہے نا یہ سارا دے فضل دے صدقے دا فضل ہے. جڑی 14 طبق دی کل کائنات ہے نا او دے حسن دی رب نے زکاة ونڈی ہوئی ہے. جڑی پوری کائنات دے فضل ہے نا یہ سارے او دے فضل دے صدقے تے او دے قدمہ دی خیرات تے او دے حسن دی زکاة ہے. گرامی قدر حضرات اللہ فرما فضلن کبیرہ میرا بڑا فضل قبلی والا میوں والا والے تے قرب و جوار تو آمن والے ہو. ایک طرف رب قرآن جب فرماندہ ہے فضل تے رحمت کران تے جشن مناؤ تے دوسرے مقام تے رب فرماندہ فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے. پتہ لگیا سانو آج جڑا میاں والے دی جامعہ مسجد وچ بٹھایا نا یہ سانو انہاں نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہے. رب دے قرآن نے بٹھایا ہے. وہ فضل ہے نا وہ جدر لگ جاندہ ہے فضل کر جاندہ ہے. ایسا فضل ہے گرامی قدر حضرات اللہ نے ازل دے دہاڑے قلم نے فرمایا تقدیرہ لکھ تے قلم نے عرض کی تھی یا اللہ کی لکھا. اللہ فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے. فرمایا قانون اے کہ جڑے آدم دے امتی تے غلام نیکیاں کرن گے جنت چ جاون گے تے جڑے گناہ کرن گے دوزخ چ جاون گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. اللہ فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دی امت دا قانون کیے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے. فرمایا ہن داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا. فرمایا ہن موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے. فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لے کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا. فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ انہاں دا قانون کی ہے. اللہ نے فرمایا قانون پرانا ہی نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے. 1,03,999 کم و بیش انبیاء دی امتاں دا قانون لکھ دی رہی. قلم نے عرض کی تھی یا اللہ کے کی لکھا. اللہ نے فرمایا محمد دی امت دا قانون لکھ آخری نبی دی امت دا قانون لکھ. قلم نے پوچھیا ہی نہیں آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں. عرض کر دی یا اللہ سارے نبیاں باری ایک کوئی قانون لکھایا. عرض کر دی یا اللہ میں پرانا قانون لکھن لگی ہوں تو قانون بدل دائی نہیں. اللہ نے فرمایا نہیں کلمہ ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے. عرض کر دی یا اللہ کی لکھا. فرمایا لکھ امت گناہگار رب بخشن
امت گناہگار ہے، امت مذنبۃ و رب غفور. امت گناہگار ہے تے رب بخشن ہار ہے. اے فضل نہیں کملی والے دا؟ پھر فضل نہیں. ہن کوئی نوجوان محفل چاہے آخر تے ان بیٹھن دی جگہ کتھے ملے گی؟ آخر تے قانون ہے جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے. تے اے فضل نہیں پھر کملی والے دا؟ آئے اسی ساری امتوں تو بعد چاہ تے جنت جو سارے تو پہلے جان ہے. آویخ فضل کملی والے دے، آویخ فضل کملی والے دے. میرا دل کردہ میں تو نے دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے وہاں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہی تھی تے ہاتھ بھی نہیں چکنا مت کے دل کو شہید ہی نہ ہو جائے. کئی بیلی گھروں صلاح کر کے انہیں راجہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا. لنگر بھی ہے جی؟ اچھا جی. تے تو سا سنتے لے لنگر ہے تے سچی دسو سبحان اللہ بندی کہ نہیں؟ تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہنے کوئی ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجا تینوں پالے مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جڑا جڑا ہاتھ نہیں چکو دا ڈال دا بیلی پھڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. علامہ صاحب عارفان دے سلطان نے اس سارا میں جنہیں جملے بولے نا ایک کوئی بیعت دے اندر آپ نے سارا کچھ بیان فرما دیتا. عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گانا بھارا اونال صفات سر پری عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی دے جیدائے دے پسارا میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا. فضل چیک کرنا نا کنوں کہندے رہتے سویرے نہ کسی فروٹ والی دکان تے جا کے دو گڑیاں کھلویا جائے تے چیک کریا جا پلا کوئی گاہک انجدہ بھی آؤں جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے تواڈی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ مینوں دے دیو. کوئی آوے گا نہیں نا. اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے. تو تے میں 10 درجن کیلے ایک گلیا کیلا قبول نہ کریے پھر او دا فضل نہیں جنہیں سارے گلے سڑے چولی پا لینے تے آکھے گندے مندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انہوں نے یہ جدہ بنا دے مگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاؤں ہی کریا کرنگے. اسی سارے میوں والے جتنے بیٹھے اسی کٹھے ہو کے علاقے دے تھانے دار کل ٹور جائیے نا آکھے بڑے معزز آئے نے علاقے دیتے تو اسی ساڑھے آکھے علاقے تے ایک قاتل چھوڑ دیو. چھوڑے گا ایک ڈکیت چھوڑ دیو نہیں چھوڑا سکتے. او دے فضل تو صدقے نہ جاواں ساڑھے کو لتھانے دار تو ایک بندہ نہیں چھڑایا جاندہ انہیں رب تو سارے چھڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تنہتی باہو جنہ ملیا نبی سہارا ہو. میری ملت نوجوانوں بن اسرائیل والے مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن. اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنیاں. مسلمانوں نے اللہ نے جمعہ دا دن عطا کیتا یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار. یہودیاں نو حکم ہو گیا کہ ہفتے والے دن چھٹی کرنی ہے ادب کرنا ہے احترام کرنا ہے ہفتے والے دن دا.
ادھر مچھلیاں نو حکم ہویا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے. ہفتے والے دن یہودی جدو گئے دریا دے کنارے تے ویکھیا اتنیاں مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کڈ کے دکھاندیاں تے مچھیریاں دے دل ڈول دے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں. تو ہاڈے گجرات دا تاجدار حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تھے ایک بڑی محبت دی بات لکھی. آپ فرما دے کہ او جڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا, ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سی. اللہ نے فرمایا اے نہیں پکڑنی کیونکہ اے زیارت لی ہوندیاں. ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف جاندے, سانو پتہ او بچ جاندا جڑا زیارت کرن جاندا. زیارت والے بچ جاندے. یاد رکھو اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی تے رب دے نبی عرض کیتی یا اللہ سارے تے کافراں تے عذاب آوے گا تے آ جڑے تھوڑے جے امتی میں بنائے نے انہاں دا کی بنے گا. اللہ فرما انہوں نے کھڑا کر کے تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو, ایک حصار قائم کر دیو, ایک دائرہ بنا دیو تے امتیاں نو کہہ دیو کہ دائرے تو باہر نہیں نکلنا. اللہ دے نبی نے اپنی امت نو کھڑا کر کے ارد گرد دائرہ لگایا. ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا, اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے دیکھو تے اپنے متھے تو پسینہ پہ صاف کر دے. نہیں سمجھے؟ دائرے تو باہر اتنی تیز ہوا ہے کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ جڑے کھڑے سن انہاں دے متھے دا پسینہ نہ سکھا سکی. اس واسطے سی اللہ والے کول جانے ہاں کیونکہ سانو پتہ ہے او بچ جاندا ہے جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے. اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لے ہوندی. آدم علیہ السلام جدو زمین تے آئے نا تے ساری زمین تے انسان تے جنات جڑے آپ تو بعد پیدا ہوئے آپ دی نسل تے اولاد جو زیارت کرن ہوندے سے. جدو آپ زمین تے آئے تے جانور آپ دی زیارت کر رہا ہے, جنگل دے جانور ہرن آئے نا, ہرن زیارت کرن تے آپ نے اس طرح کر کے انہاں دی کنڈ تے ہاتھ پھیریا. جدی جدی کنڈ تے آپ نے ہاتھ پھیریا اس ہرن دی ناف وچوں کستوری دی خوشبو آنا شروع ہو گئی. اج بھی کستوری ہرن دی ناف وچوں نکل دی. مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے کہ ہرن دی ناف دے وچ کستوری ہوندی ہے مگر ساری زندگی اس خوشبو نوں سونگ دی ہے تے ڈھونڈ دی ہے اے خوشبو کتھوں آ رہی, حالاں آوندی وچوں ہی ہے. اللہ بھی فرماندا وفی انفسکم افلا تبصرون. اللہ فرماندا بندیا وسدا میں تیرے وچ ہاں تے ڈھونڈدا تو مینوں باہر رہنا. اللہ فرماندا وسدا میں تیرے وچ اے تن رب سچے دا حجرا وچ با فقیرہ جاتی ہوں نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی. اے ہرن جدو گئے نا دوسرے ٹولے دے اندر تے انہاں کہا بھائی تواڈے چوں خوشبو کیوں آندی؟ انہاں کہا سی آدم علیہ السلام نوں مل کے تو انہاں کنڈ تے ہاتھ مبارک پھیریا. او ہرن بھی آئے باقی بھی آپ نے انہاں دی بھی کنڈ تے ہاتھ پھیریا پر انہاں چوں خوشبو نہ آئی. انہاں جا کے آکھیا جی تواڈی چوں خوشبو آندی تے ساڈے چوں کیوں نہیں آندی؟ انہاں آکھیا تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے سا. آ فرق ہوندا زیارت والے دا. اللہ نے فرمایا کہ آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت کرن ہوندیاں نے. ہن یہودیاں دے سیانے بیٹھ گئے کہ یہ مچھلیاں پکڑنیاں بھی نہیں تے مچھلیاں ہفتے والے دن دریا چ آوندیاں بھی اتنیاں نے تے کریے کی. سیانے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے گھراں چ لے آؤ تے اپنے گھراں چ ٹینکیاں تے حوض بنا لو. ہفتے والے دن دریا دیاں مچھلیاں نالیاں دے ذریعے گھراں تک آ جاون گے, ٹینکیاں تے حوض بھر جاون گے تے اتوار نو پکڑ لواں گے. بے عین ہی اس طرح ہویا. ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ گئیاں تے انہاں ٹینکیاں تے حوض بھر لے تے بڑے خوش کہ اساں ہفتے دا ادب بھی کر لیا, مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے. مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس لوٹ گئی, ٹینکیاں خالی ہو گئی. اللہ دی قدرت نو جلال آیا کہ انہاں یہودیاں نے میری حکم عدولی کی تھی, انہاں میری گل نہیں مانی. اللہ نے رجا فرمایا کونو قرادۃ خاسئین
پروردگار نے فرمایا بندر بن جو یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے نوجوانوں گجرات دے رہنے والے قرب و جوار دے آنے والے جب شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا نہ جوانی چ کیڑے گناہ پیا کرنا نہ بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والا نہیں پیا ویکھدا اے یار نو یار دا منہ پیا ماردا آئی فضل کملی والے دا او پچھلیاں قوماں ایک گناہ کیتا انہاں مچھلیاں پکڑ لیاں رب نے بندر بنا دیتے خنزیر بنا دیتے اتھے دودھ چ پانی پائی جا رہے شراب پیتی جا رہے سود کھادی جا رہے جھوٹ بولی جا رہے امانت چ خیانت کری جا رہے ملک سارا لٹ کے کھا گئے پر شکل نہیں بگڑ دی آئی فضل مصطفیٰ انہیں فرمایا میں تینوں دے کے نہیں میں تینوں بنا کے فضل بھیجے ہوئے تیرا تے شکل بھی بگڑ جائے اللہ فرما سونے تیری رحمت دی چٹی چادر تے داغ لگ جاتا ہے گرامی قدر حضرات نوجوان کہہ رہے سن حضرت آئی قلبی والا واقعہ آخر تے ضرور سنایا جائے یہ فضل ہے نا نبی دا فضل میرے نبی نہیں نہ آئے تے بیٹیاں دفن ہو رہی ہیں میرے نبی ایک دن عمرہ کرن مدینہ تو مکے آئے تے مکے تو نکلے تے مدینے وال جا رہے تے ایک چھوٹی جی بچی دوڑ کے میرے نبی نے جفا مار لیا تے بچی کہتی یا رسول اللہ میرا مکے چو کوئی نہیں میں نے نال لے جو حضور نے غور کیتا تے بچی کو بیگانی نہیں میرے نبی دے چچا حضرت سید الشہداء اسد اللہ و اسد رسول ہی حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ آئے نبی پاک اس بچی نو سینے لگا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے روندے رہے آخر میرے نبی نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا سب تو پہلے مولا علی المرتضی شیر خدا حیدر قرار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا فرما کیڑے رشتے نہ پالو عرض کی تھی سونے جو تیرے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت جعفر تیار اٹھ کے کھلو گئے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا فرما کیڑے رشتے نہ عرض کی تھی میرے بچی نے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے تے دوسرا تے بچی دی خالہ میری بیوی ہے حضرت رسول عربی دے صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ نوٹ کے کھلو گے تے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے میں پالا گا میرے آقا نے فرمایا کہ رشتے نہ پالو گے زید بن حارثہ نے عرض کی تھی یا رسول اللہ حضرت امیر حمزہ تے میرا جوانی دا پیار سی تو سجد صحابہ نو بھائی بھائی بنایا تے ایک مدینے تے ایک مکے والا صحابی بنایا پر میں تے امیر حمزہ دو میں مکی ساں ساڑھے پیار دی وجہ تو تسا مواقعات دا نظام جدو قائم کیتا تے میں نو تے انہوں نو بھائی بنایا تے میرے بھائی ساں نے میری بتیجی لگ دی ہے میں نو دے دیو میں پالنا جا میرے نبی نے فرمایا بچی جعفر تیار نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندہ مینگے والی والے میں کہنا ہے چاہنا جدو میرا نبی نہیں آیا تے کسے دے گھر بچی پیدا ہوندی ہے تے ایک اٹھ کے کہندا منو دے دینو میں ماراں گا ایک اٹھ کے کہندا منو دے دینو میں ماراں گا ایک اٹھ کے کہندا منو دے دیو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو فضل بن کے آیا کو بچی ہوندی ہے تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا پہلے مارن واسطے تے ہن پالن واسطے اٹھ دے فضل آیا نا فضل آیا کون ہے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا اتنا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ اپنے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماندے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادا رستہ اڑیک دیاں سن کہ کدو گلی چ گزرے تے ویکھ لئیے او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو دے واسطے نبی کریم نے سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لی سلامت حیت قلبی عرض کی تھی اللہ ایڈا سونا بنایا ہے تے دوزخ چ ساڑن نہیں بنایا ہے عرض کی تھی اللہ نے میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں
خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی بخش دے امت کو میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات نو دعا کی تھی، صبح دہیا کل بھی روندے ہی آگے میرے نبی دی بارگاہ چرد کی تھی، سونیا میں بہت بڑا چودھریاں سردار 700 قبیلے دا سردار افراد دا، یا رسول اللہ پھلا دے باغا دا مالک ہاں، تے میں نو ذرا او پیغام تے سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے۔ سرکار نے خودی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ دہیا کل بھی سن کے عرض کی تھی، کلمہ تے پڑھ لما پر گناہ یہ نہ کتے نے رب نے معاف ہی نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جا، رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو نے فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سید عالم ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں سی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آتے، یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے نبی زاروں کے تاروں پہ آج بھی کئی ظالم ایسے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہمن تے کہندے نے بڑا افسوس ہویا ہے تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہوئی، اور ظالمات تے اس نبی دا کلمہ پڑھیا ہے، جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ فرمایا اذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت، اللہ نے فرمایا قیامت میں بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ دہیا کل بھی عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کر کے میرے نبی زاروں کے تاروں پہ جبریل آگے عرض کی تھی یا رسول اللہ رو وہ نہ تے اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کریں۔ معافی مل گئی دہیا پھر رو نے فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی اے سونیا اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے دور دراز کسے ملک وچ کئی سال دی تجارت لے جا رہا تے بیوی نے کہہ کے گیا جب پتر ہویا تے پالویں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں آ کے جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے بیٹھے ہوئے نتیاں نو پیوماں تے بڑے مانو دے جے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے بیٹا تے باپ طرف کے کہندے خبردار میری بیٹی نو جھڑک کوئی نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو ہو جے جیوندہ ہے۔ اس ویلے دیاں دل چ کہندی یا اللہ میرا باپ جیوندہ ہی رہے۔ عید دن بھی آ جاوانا تے اے بھائیاں کو کپڑے تے سوٹ نہیں مانگ دیاں، بڑے باپ کو مانگ دیاں، کیونکہ انہوں نے پتا ہوندہ باپ انکار نہیں کر دے ویر پہ انکار کر لیں گے۔ تھیاں دا مان باپ ہوندے دعا کریا کرو کسے دفسر تو باپ دا سایہ نہ جاوے۔ بچی نو اپنے باپ تے خبریں کنے کو مان سان کے جدو دائی اکل بھی پوچھا نا تھا کون ہے؟ وہ بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی بھی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہوں، میں بابا دی بیٹی ہوں، میں سے گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میں ان آکھیا تے بچی میری اللہ تانو جب مار لیا۔ بچی رو کے کہنے لگی میں بابا کی تے ڈر گیا سے بابا میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں باجا مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون نے کھلا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں، پھر خیال آیا لوگاں یکھنے ساڑیاں دفن کردہ رہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نے اکیلو تیار کر دفن کرے آمال کوئی بھی نو بیٹی دا باپ نہ آکھیں۔ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے
کہن لگی دایا مرینا ایدی ماں مر جائے گی بڑے چاما نل پال دی رہی آؤ عرض کی دی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راؤ جو میرا منہ چم دی ہے مینو پیار کر دی ہے نہ لکھن دی بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تیریاں اڈیگاں کر دی رہی ہوں بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا مینوں نویں جوڑے لے دے میں کدے نان کے نہیں گئی کہندی سا بابا ہون کے نال کے جاواں گی آجا نان کے چلنے عرض کیتی سونیا بیٹی نو میرے چاؤ چڑے ہوئے نہیں میں بچی نال بول دئی نہیں عرض کیتی کملی والا بچی میرے نال پیار کر دی ہے میرا منہ چم دی ہے عرض کیتی سونیا جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی کمر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں ادھی رات ویلے اج بھی باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں رواں اڈیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگدا ہے اج بھی دھیاں دوڑ کے پیواں نو جفے مار لیندیاں نے عرض کیتی سونیا جد قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کے دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے نے نکے نکے ہاتھ جوڑ لیں تے رو کے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں وے بابا مرینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مرینا میں تیرے کل کھلونے نہیں مانگے دی بابا مرینا میں ایک جوڑے تھی زندگی گزار دیواں گی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کیتی سونیا بابا بابا کر دی نہیں میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑے نے عرض کیتی سونیا مینوں راتاں تو نیند نہیں آندی اج بھی کنا چھدیاں بابا بابا دیاں آوازاں آندیاں عرض کیتی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونیا میں مٹی پاندہ رہے آؤ انہیں بچی نے آؤ سماؤنا بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا والے آ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کیتی سونیا بچی دفن ہو گئی تیرے آقا نارے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے ہیں کسے آقا دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کہیں کر دی ٹر گئی